الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب ارحمهما كما ربيانا صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وورث سليمان داود وقال يا أيها الناس وقال يا أيها الناس علمني منطق الطير وأوتيني من كل شيء إن هذا لهو الفضل المبين قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر ہے. انگنت دا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سبل مولا کل میرے اور تواڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سنو سارے انو خطبہ جمعۃ المبارک دے اندر آن دی توفیق عطا فرمائی. اللہ بڑو دعائے اللہ سارا سارے اندر تھے آنا قبول فرما کے یا اللہ سنو 5 وقت دا با جماعت پکا سچا مخلص نمازی بنا دے. قرآن پاک کی جڑی آیت مبارکہ میں آپ احباب کے سامنے تلاوت کی تھی. اللہ کریم نے اس آیہ مبارکہ دے اندر سیدنا سلیمان علیہ السلام اللہ دے برگزیدہ نبی پیغمبر کا ذکر فرمائے. سورۃ نمل قرآن کریم اندر اللہ نے 19 سپارے دے اندر حضرت سلیمان علیہ السلام دا واقعہ نقل فرمائے. یقیناً رب العالمین نے انبیاء دے قصیاں دے اندر انبیاء دے واقعات دے اندر مومنین واسطے بہت زیادہ فائدہ اور بھلائی رکھی. اللہ کو دعائے اللہ کریم میں جو کچھ بیان کراں اللہ قرآن و سنت دے مطابق بیان کر کے پھر رب العالمین سانو اس واقعے دے اندروں فائدہ اور بھلائی حاصل کرن دی توفیق عطا فرمائے. حضرت سلیمان علیہ السلام اللہ دے ایسے برگزیدہ پیغمبر گزرے نے کہ جنہ دی دعائے اللہ ایک دی بادشاہت عطا فرما کہ میرے تو بعد اس طرح دی بادشاہت کسی ہور نو نہ ملے نہ میرے تو پہلے ملی ہوئے ایک دی بادشاہت. پھر رب العالمین نے اپنے نبی دی دعا نو قبول کیتا. اللہ نے حضرت سلیمان علیہ السلام واسطے ہواواں نو مسخر کر دیتا. جنات نو حتیٰ کہ سرکش شیطانہ نو سرکش جنہ نو نہیں آپ دا تابع فرما بردار بنا دیتا. آپ حکم کر دے رہے ہوا بھی آپ دی فرما برداری کر دی جنوں انس بھی آپ دی فرما برداری کر دے نے حتیٰ کہ جانور دی پرندے بھی اللہ نے حضرت سلیمان علیہ السلام دے تابع دار بنا دیتا. اور اللہ کریم کا کیسا عظیم الشان نبی پیغمبر اور بادشاہ گزرے کہ جڑا پرندیاں دی بولی سمجھتے ہیں. پرندے جانور اور حتیٰ
کیڑیاں دی بولی بھی حضرت سلیمان علیہ السلام سمجھ دے. کیڑیاں اللہ کریم نے اس سورت دا نام ہی کیڑی دے نام تو رکھے. اور خدا دی قسم اس سورت نو ترجمے نال پڑھو، اس کی تفسیر پڑھو، انسان حیران ہو جاتا ہے کہ رب العالمین نے جانوراں نو بھی کتنی عقل عطا کی تھی. جانوراں اے قرآن ہے، قرآن دے اندر کیڑی دا واقعہ ہے اور انہاں لوکاں واسطے مثال ہے کہ جڑے رب العالمین نو چھڈ کے غیراں دے کولوں اپنی حاجتاں پوریاں کروان دی توقع رکھدے. اللہ نے دسیا ہے کہ تواڈے نالوں ایک کیڑی بہتر ہے، کیڑی، اور لاکھ درجے کروڑ درجے بہتر ہے. کیوں؟ جس بندے دے نامہ اعمال اندر توحید جیسی نعمت آ جاندی ہے، اللہ دی قسم اس ورگا اللہ نے اور کوئی دنیا دے پیدا فرمایا. مواحد دی شان اور مواحد دا مقام ہی بڑھ. درود پاک پڑھو حضرت محمد رسول اللہ. اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، آمینہ دلال علیہ السلام نال پیار کرنے والوں، ربی کائنات نے قرآن کریم اندر حضرت سلیمان علیہ السلام، حضرت داؤد علیہ السلام دا واقعہ نقل فرمایا. حضرت سلیمان نو رب کائنات نے حضرت داؤد علیہ السلام دا وارث بنایا. اللہ فرماتے ہیں وارث سلیمان داؤد وقالا. اللہ کریم فرماتے ہیں اسی سلیمان علیہ السلام نو حضرت داؤد علیہ السلام دا وارث بنایا. داؤد علیہ السلام دے بیٹے بھی نے، حضرت داؤد علیہ السلام دے وارث بھی نے. اتھے رک کے گل سمجھ لینا، حضرت داؤد دی جائیداد دے وارث نہیں، حضرت داؤد علیہ السلام دے مال و متاع دے وارث نہیں. کیونکہ آمینہ دلال فرما دے نے لوگو نبیاں دا ورثہ اللہ اکبر اللہ، جائیداداں مکانات کوٹھیاں بنگلے باغات نبیاں دا ورثہ نہیں بن دے، بلکہ نبیاں دا ورثہ علم ہے. اتھے بھی رب کائنات نے حضرت داؤد علیہ السلام دا وارث حضرت سلیمان نو بنائے تے حکمت دا بنائے، بادشاہت دا بنائے. نبیاں دا جتنا مال اللہ اکبر اللہ انہاں دی زندگی تو بعد بچ دے، رب کائنات دے نبی انہاں نو صدقہ کر جاندے نے. اللہ اکبر اللہ. آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دی نبی نال پیار کرنے والو مسلمانوں، حضرت سلیمان علیہ السلام حضرت داؤد دی نبوت دے وارث نے، حضرت داؤد دی بادشاہت دے وارث نے، حضرت داؤد دی حکمت دے وارث نے، حضرت داؤد علیہ السلام دی ذہانت دے وارث نے. اللہ اکبر اللہ. اگر حضرت سلیمان علیہ السلام حضرت داؤد دی جائیداد دے وارث بن دے تے حضرت داؤد دے ہور بھی بیٹے نے، ہور بھی بیٹے نے، ہور بھی اولاد موجود ہے، انہاں نوں جائیداد دے اندروں حصہ ملنا چاہیدا سی. رب کائنات نے فرمایا ووارث سلیمان ووارث سلیمان داؤد قال یا ایھا الناس علمنی منطق الطیر. حضرت داؤد علیہ السلام دے بیٹے حضرت سلیمان علیہ السلام نو رب کائنات نے شانہ دیاں پرندیاں دیاں بولیاں سمجھ لیندے، پرندیاں دیاں بولیاں اللہ اکبر اللہ، جانوراں دیاں بولیاں. میرے نبی دا کلمہ پڑھن والو، زمین دے اندر رہن والے، زمین دے پار رہن والے، حشرات دیاں بولیاں، حتیٰ کہ کیڑی دیاں بولیاں. حضرت سلیمان اپنی فوج نو لے کے جنات نو لے کے ایک سفر دے جا رہے نے. رستے دے اندر اللہ اکبر اللہ کیڑیاں دے گھر نے، کیڑیاں دیاں بستیاں. ایک کیڑی اپنے ہاتھاں نو چک کے
اپنے پیروں دے بل کھلو کے اعلان کر دیے باقی کیڑیاں نو آندی ہے اپنی بلاں دے اندر وڑ جاؤ اپنے مکاناں دیاں چھتاں دے نیچے ہو جاؤ حضرت سلیمان دا بڑا بڑا لشکر اللہ اکبر اللہ رہے کہ تانوں اپنے پیراں دے تھلے نہ مسل دے حضرت سلیمان اللہ دا نبی مسلمانوں جدو حضرت سلیمان علیہ السلام نے کیڑی دی پکار نو سنے کیڑی دی آواز نو سنے تے حضرت سلیمان علیہ السلام مسکرا پیندے نے حضرت سلیمان مسکرا پیندے نے او تاندلے منڈی دے رہنے والو اردا گرد آن والے ہو اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو کیڑی اپنے باقی قبیلے نو کہہ رہی ہے باقی قبیلے نو کی کہہ رہی ہے دھیان نال سلیمان دا لشکر آ رہے ہیں اپنی بلاں چ وڑ جاؤ مکاناں دیاں چھتاں تھلے ہو جاؤ آمینہ دے لال دا کلمہ پڑھن والے ہو اے کیڑیاں دی سردار ہے کیڑیاں دی سردار ہے محدثین نے اس ایت پاک دی تفسیر کرتے ہیں لکھے ہے کہ غور کرے انسان توجہ کرے کہ پتہ چل جائے کہ کیڑیاں دے اندر بھی سرداری والا معاملہ موجود ہے کیڑیاں دے گھر نے کیڑیاں دے قبیلے نے اور کیڑیاں دے گروہ موجود نے اللہ دی زمین دے اوپر رہنے والوں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں آمینہ دے لال لال پیار کرنے والوں حضرت سلیمان مسکرا پہ کیڑی دا معاملہ دے کے سلیمان نبی مسکرا پہ آؤ اللہ دے نبی نال پیار کرنے والوں کتنا چھوٹا جہا نماز لیکن اپنی اللہ اکبر اللہ قبیلے نو بجان دیا تدبیراں کتنا چھوٹا جہا نماز لیکن اپنے قبیلے نو بچان دا اعلان اللہ اکبر اللہ اپنے قبیلے دی سردار آلہ سرداراں دا کام ہے جدوں قبیلے دے اوتے کوئی حملہ ہون لگ جائے جدوں قبیلے دے اوتے کوئی پریشانی آن لگ دی جدوں قبیلے دے اوتے کوئی مصیبت آن لگ دی آلہ حکمراناں دا آلہ سرداراں دا کام ہے اپنے قبیلے والیاں نو اپنی قوم نو آگاہ کر دیندے نے حضرت سلیمان مسکرائے کیڑی دی آواز سنی تے مسکرا پہ حضرت سلیمان کیڑی نو آندے نے کیڑیے اللہ دی چھوٹی دی مخلوق مانگ میرے گھڑوں کی منگنا چاہیے حضرت سلیمان اللہ اکبر اللہ کیڑی نو کہ میرے مانگ میرے گھڑوں کی منگنا چاہیے کیڑی بول دیا میرے سلیمان میرے گھڑوں کی منگا انتا حاجزن تو اللہ دا نبی ضرور ہے پر تو آ جیسے حضرت سلیمان فرماتے نے کیڑیے رب کائنات نے ہوا میرے تابع کیتا ہے جنہاں نو میرے تابع کیتا ہے اللہ نے پرندیاں نو میرے تابع کیتا ہے اللہ نے جانوراں نو میرے تابع کیتا ہے تم مانگتے صحیح کی مانگنی ہے کیڑی بھی بڑی سیانی ہے آندی ہے سلیمان نبی جی اگر میرے کچھ دے سکتے ہو اللہ میری زندگی لمبی کر دے ہو میری زندگی لمبی کر دے ہو میرے رزق دے اندر برکتاں دے دے ہو ایک روایت دے اندر آتے کیڑی سردار اپنی باقی کیڑیاں نو اعلان کر کے آتی ہے کہ کیڑیو تواڈے کول کوئی چیز موجود ہے جڑی میں نبی سلیمان نو تحفے دے طور تے پیش کراں کیڑیاں کہندیاں نے ساڈے کول اس وقت کوئی چیز موجود نہیں لیکن سیب دا ٹکڑا موجود ہے انہاں کیڑیاں نے رل کے اس سیب دے ٹکڑے نو حضرت سلیمان دی خدمت دے اندر حاضر کیتا حضرت سلیمان نو آندیاں نے اے اللہ دے نبی جی ساڈے نو تحفہ قبول کر لو حضرت سلیمان علیہ السلام اللہ اکبر اللہ انہاں کیڑیاں دے عمل دے خوش ہوئے نے کیڑیاں دے عمل دے خوش ہوئے نے آندے نے مینوں تحفہ دین والی ہو منگو میرے کولوں کی مانگ دیا ہو حضرت سلیمان نو کیڑیاں کہندیاں نے اے نبی سلیمان جی ساری زندگی لمبی کر دیو سارے مال دے اندر برکت کر دیو حضرت سلیمان فرماندیاں نے کیڑیو میرے کولوں او چیز منگو جڑی میں عطا کر سکنا وا جڑی میں تانوں دے سکنا وا
دے نال محبت کرنے والوں اللہ اکبر اللہ حضرت سلیمان علیہ السلام فرماتے ہیں میرے کو اس چیز کا مطالبہ کرو جی چیز میں تھانوں دے سکنا وا حتی اذا آتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی وعلى والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین. حضرت سلیمان علیہ السلام اور مسلمانوں اللہ بھی ایک نعمت کا شکر ادا کر دے لے اچھی بولو کی ادا کر دے لے شکر یہ میرے مالکا تیرا کروڑا بار شکر ہے جنہیں مینوں تے میرے باپ نے نعمت باپ کون ہے داؤد باپ کون ہے اللہ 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 بے قربان جاوا مسلمانوں اللہ دے نبی نال پیار کرنے والے ہو اللہ دے نبی نال محبت کرنے والے حضرت سلیمان کو کیڑی نے جملہ بول کے عاجز کر دیتا حضرت سلیمان فرماتے ہیں اے کیڑیو میرے کولوں اس چیز دا مطالبہ کرو جڑی میں تانوں عطا کر سکدا وا کیڑیاں دی سردار بول کے آندی ہے اوے سلیمان نبی میں تینوں پہلے نہیں سی آکھیا اسی اس رب کولوں منگنے ہاں اس مالک کولوں منگنے ہاں اس خالق کولوں منگنے ہاں جنہاں زندگیاں دے اندر برکتاں دیندا ہے جنہاں مال دے اندر برکتاں دیندا ہے جنہاں زندگیاں نوں لمبیاں کر دیندا ہے اللہ عزیز اے نبی سلیمان تو عاجز ساریاں نعمتاں دین والا کون ہے ساریاں نعمتاں دین والا اللہ حضرت سلیمان علیہ السلام اللہ اکبر اللہ رب کائنات نے نبی سلیمان کو بھی مثال حکمرانی عطا فرمائی اللہ اکبر اللہ ہر چیز کی بولی سمجھ لیندے نے کئی بندے کہندے نے اس وقت دے اندر ہر بندہ جانوراں دی بولی سمجھ لیندا سی ہر بندہ پرندیاں دی بولی سمجھ لیندا سی ہر بندہ جنات دے نال کوئی تعلق نہیں پھر نبی سلیمان دی قاضی شان پھر نبی سلیمان دا قاضی علیحدہ مقام قاضی منفرد بادشاہ ہے جدو ہر بندہ ہی پرندہ دی بولی سمجھ لیندا جدو ہر بندہ ہی جانوراں دی بولی سمجھ لیندا او مسلمانوں شان اللہ نے صرف حضرت سلیمان کو عطا کی دی ہے حضرت سلیمان کے والد حضرت داؤد علیہ السلام نے جنہاں واسطے اللہ نے پہاڑاں نو مسخر کیتا پہاڑاں نو تابع کیتا جنہاں واسطے رب کائنات نے اللہ اکبر اللہ لوہے گناہ دے تابع کیتا حضرت داؤد نو خوبصورت آواز عطا فرمائی اللہ کریم نے وکھریاں وکھریاں شاناں وکھرے وکھرے مقام دیتے نے اللہ نے وکھریاں وکھریاں عزتاں دتیاں نے او مسلمانوں اگے آئیے دوسرے واقعے تے غور کیجیے حضرت سلیمان دی روٹین ہے اللہ اکبر اللہ حضرت سلیمان نے ہر مخلوق دا وکھرا وکھرا امیر بنایا ہے وکھریاں وکھریاں ڈولیاں نے وکھرے وکھرے عہدے نے وکھریاں وکھریاں اللہ کریم ڈیوٹیاں لگیاں ہوئیاں نے اتے ہد ہد پرندے دا ذکر کراؤ ہد ہد پرندہ جدو سفر تے جاندے نے اس پرندے دی ڈیوٹی لگ جاندی ہے جتھوں پانی نہیں لبدا اللہ نے ہد ہد نو صلاحیتاں دتیاں نے ہد ہد زمین دے اندروں پانی تلاش کردا ہے اللہ حضرت سلیمان دی فوج نو دسدا ہے حضرت سلیمان دے لوگاں نو دسدا ہے اس جگہ تے پانی موجود ہے اس جگہ نو کھودنا شروع کر دیو او مسلمانوں یہ ٹیکنالوجی آیا جائیاں نے اللہ سائنس نے ترقیاں کی دیاں نے لیکن ہزاراں سال پہلے اللہ دی قسم لکھاں سال پہلے رب کائنات نے حضرت سلیمان کو کڑیاں شاناں دیاں نے کنے مقام عطا کیتے نے اللہ نے کنے پروٹوکول عطا کیتے نے جدو حاضری دا وقت آیا حاضری لگ رہی ہے ہد ہد پرندہ غیب ہد ہد پرندہ اللہ اکبر اللہ نظر نہیں آ رہا حضرت سلیمان فرما
دے سینہ پاک تے آیا اللہ فرماندے نے وعدہ فقاد الطير فقال ما لي لا ارى الهدهد ام كان من الغائبين لأعذبنه عذابا شديدا او لأذبحنه او لا يأتيني بسلطان مبين. حضرت سلیمان غصے دے اندر آ گئے آتے نے خود نظر نہیں آتا یا دیا جائے گا میں سخت سزا دیا گا یا میں ذبح کر دیا گا یا دے کوئی معقول عذر پیش کرے گا. اللہ دے نبی دا کلمہ پڑھنے والے اتنی دیر دے اندر خود بھی آ گیا میں نبی سلیمان میں تیرے کو دی خبر لے کے آیا ہوں جس خبر دا تینوں علم ایک باری سارے بولو تینوں علم پرندہ کہہ رہے ہیں. کون کہہ رہے ہیں؟ ایڈا کسے ایڈا تے پرندہ کہہ رہے ہیں سلیمان نبی تو جاندا میں ویکھ کے آیا ہوں تے مینوں بھی کد پتہ چلے ہے خود بھی غیب دان ہون دا دعویٰ سمجھیے خود بھی غیب دان ہون دا دعویٰ. اور جڑے لوگ آج کہتے ہیں بھی جنات دیوار دے پیچھے ویہ لکھتے ہیں کہ اللہ کریم نے نظر دی صلاحیت دی تھی. غیب جنات دے اندروں بھی کوئی جاندا اگے آ کے بات آئے گی جدو حضرت سلیمان دی وفات ہو گئی ہے کہ جنات سامنے کام کر رہے ہیں جی تے جنات نو سامنے پتہ نہیں چلیا کہ سلیمان زندہ ہے یا وفات پا گیا. عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا. اللہ نے نشانیاں رکھیاں نے نبیاں دے واقعات اندر. درود پاک پڑھ لو. حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو اللہ اکبر اللہ آ گیا نے فمکث غیر بعید فقال احط بما لم تحط به وجئتك من سبع بنبأ یقین. حضرت سلیمان نو آ کے آتا ہے سلیمان ان دی خبر دسا تو حیران ہو جائے گا. حضرت سلیمان فرماتے نے کی خبر لے کے آئے. حضرت سلیمان نو آتے میں قوم سبا دی طرف آیا میں یمن دی طرف آلاں. حضرت نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو جتنے کو عورت حکمرانی کر رہی ہے عورت حکمرانی کر رہی ہے عورت دی حکمرانی دے بارے آمینہ بلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ملکہ بلقیس کی گل کر رہا ہوں. حضرت نبی علیہ السلام نے فرمایا ایران کی طرف ایک عورت ایران کی طرف عورت ایران کے علاقے چ اللہ اکبر اللہ بادشاہت کر رہی ہے حکمرانی کر رہی ہے. نبی پاک نے صحابہ نے خبراں پہنچائیاں آمینہ بلال فرماتے نے او قوماں فلاں نہیں پا سکدیاں انہاں قوماں دا بیڑا گرک ہو جاندا ہے جنہاں دے حکمران عورتاں بن جان. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا یار آگے دس دے ایران دی طرف ایک عورت حکمرانی کر رہی ہے. اللہ دے نبی فرماتے نے بخاری دی روایت ہے فرمایا جنہ لوگاں دی حکمرانیاں عورتاں کر دیاں نے او اللہ اکبر قوماں بے غرق قوماں غرق ہو جاندیاں نے. اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو آیا میرے نبی علیہ السلام دا یار اللہ دے نبی نو خبراں دتیاں. اللہ دے نبی نے قیامت تک مہراں لا دتیاں جنہاں قوماں دیاں حکمرانیاں عورتاں کرن گیاں او قوماں اللہ اکبر اللہ او قوماں غرق ہو جان گیاں او قوماں کسے کام دیاں نہیں رہن گیاں. عورت دی حکمرانی نہ گھر دے اندر نہ ہی حکمرانی عورت دی ملک دے اندر نہ ہی بادشاہت اللہ اکبر اللہ کسی علاقے دے اندر اللہ اکبر اللہ فمکث غیر بعید یہ آیا آگے آتے ملکہ بلقیس کا تخت بھی لے کے آیا اتنا خوبصورت تخت ہے سونے چاندی دا بنیا آیا ہیرے جواہرات نال بھریا ہویا. آندے اے نبی سلیمان ہور تے اس قوم دے لوگاں نو ویکھے اللہ نو چھڈ کے او سورج دی پرستش کر رہے نے. حضرت سلیمان نے خط لکھیا ہد دے ذریعے حضرت سلیمان نے خط روانہ کیتا ملکہ بلقیس دے کول خط آیا
مشاوراتی کمیٹی نو بلایا بزرگاں نو بلایا مشورہ کرنے واسطے آدھی ہے بزرگو تانوں پتہ ہے میں تواڈے تو بغیر کبھی فیصلہ نہیں کیتا تینوں مشورہ دیو نبی سلیمان دا خط آئے تے خط دے اندر بسم اللہ الرحمن الرحیم اللہ اکبر اللہ حضرت سلیمان نے شروع اللہ دے نام تو کام کیتا ہے حضرت سلیمان علیہ السلام خط لکھ دے تے خط دے اندر میرے ملکہ بلقیس فرما بردار بن جا مسلمان بن جا میری تابعدار بن جا سورج دی پرست چھڑ دے اللہ دی عبادت نو شروع کر دے ملکہ بلقیس نے ایک خط پڑھ کے اپنے لوگوں نو سنایا بزرگاں نے مشورہ دیتا کہ ملکہ بلقیس ساڈے کول فوجاں بھی بڑیاں نے اسلحہ بھی بڑا ہے لڑن واسطے لوگ بھی بڑے نے اگوں تیری مرضی ہے اسی تیری حکم دی تابعداری کران گے تیرے حکم دی فرما برداری کران گے ملکہ بلقیس بڑی سمجھدار سی انہیں سوچیا جدوں کوئی بادشاہ کسی شہر تے حملہ کر دے کسی ملک تے حملہ کر دے کسی علاقے تے حملہ کر دے اتھوں دے عزت والیاں نو ذلیل کر دیتے اتھوں دے لوگاں نو برباد کر دیتے گھراں نو اجاڑ دتا جاندا ہے جدوں حملہ ہوئے گا سب تو پہلے میری واری آئے گی نے حضرت سلیمان نو تحفے تحائف بھیجے نے کہ حضرت سلیمان خوش ہو جان گے حضرت سلیمان دے کول تحفے پہنچے بڑا مال و متا پہنچیا اللہ کریم نے اپنے نبیاں نو دنیا دی دولت تو بے نیاز کیتا ہے دنیا دے مال تو بے نیاز کیتا ہے اللہ نبیاں دے نزدیک یہ دنیا ایک ہی حقیر ہے جویں اللہ دے نزدیک حقیر ہے اس واسطے کوئی نبی بھی تانوں مال اکٹھا نظر کرتا مال جائیداد کوٹھیاں بنگلے بناتا نظر نہیں آئے گا کوئی نبی بھی اللہ دے نبی نے نا جناب محمد صلی اللہ تکبیر ہو گئی مسلح تو اپنے حجرہ اندر پہنچے واپس آئے سونے خیر سی فرمایا میرے یاد آیا سونے کا ایک چھوٹا جہا ٹکڑا میرے گھر جو موجود سی تے میں اللہ دی بارگاہ اندر اس حالت پیش نہیں ہونا چاہتا سا کہ میرے گھر کے اندر سونا ہوئے تو میں رب دی بارگاہ اندر پیش ہوگا اے نبی اللہ دا نبی اور نبی محترم فرماندے لوگو اللہ کریم احد پہاڑ بھی سونے دا بنا دے تو اس وقت تک چین تے سکون نہیں آئے گا جس وقت تک میں ٹکڑے ٹکڑے کر کے ان لوگوں کے اندر صدقہ نہیں کر دیا بڑھ دیا نبیاں نو اللہ کریم نے شان دیتی ہے کہ انہاں واسطے دنیا انتی حقیر ہے جویں اللہ دی بارگاہ میں دنیا حقیر کتنی حقیر ہے بکری دا بچہ مریا ہویا تے نبی علیہ السلام فرماندے نے صحابہ کون ہے جڑا دوواں درہماں چ بکری دا بچہ خریدے اللہ دے نبی اینو کسی ایک درہم چ نہیں خریدنا اے بیکار ہے آمینہ دلال فرماندے نے جے تہاڈی نظر چ اے بیکار تے حقیر ہے نا حقیر ہے کوئی حیثیت نہیں اے اللہ دی نظر دے اندر دنیا دی بھی کوئی حیثیت نہیں اللہ دی نظر دے اندر اس دنیا دی قیمت ایک مچھر دے پر دے برابر بھی ہوندی تے اللہ کسی کافر نو روزی نہ دیندا اللہ کسی مشرک نو رزق نہ دیندا اللہ اصل ٹھکانہ آخرت ہے اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو اپنی آخرت سنوارن دی توفیق عطا فرما قبولیت دا وقت بھی بلند آواز نال کہہ دیو آمین اللہ میں قربان جاواں ذرا غور کریو گل دور نہ چلی جائے حضرت سلیمان علیہ السلام کو تحفے پہنچے حضرت سلیمان غصے دے اندر آ گئے آندے نے ہن انج دیاں فوجاں بھیجاں گا انج دے لشکر بھیجاں گا کہ ملکہ بلقیس دی دھرتی ہل کے رہ جائے گی حضرت سلیمان نے ایک خط مزید لکھیا خط دے اندر لکھ دے نی ملکہ کسی مہلت دے اندر کہ مالو متا بھیجاں گی حضرت سلیمان خوش ہو جان گے میں اللہ دا نبی ہاں تینوں ایک باری پھر وارننگ پیا دینا فرما بردار بن جا ملکہ بلقیس سمجھ جاتی ہے ہن تابعداری کرن تو بغیر گزارا نہیں آپ بھی ٹر
سلیمان میرے کو اللہ دی کتاب دا علم ہے تیری آنکھ چمکن دی دیر ہوئے گی تیرا ملکہ ایک وری تیرے چہرے نہ لاکے واپس آن گیا تخت نو وجود پائے گا حضرت سلیمان نے تخت منگوا لیا فرمایا تخت دے اندر تبدیلیاں کر دیو دیکھ لئیے ملکہ بلقیس رائے راستے آن والی ہے یا بٹکن والے اندر ہوئے اللہ اکبر اللہ جدو ملکہ بلقیس پہنچی حضرت سلیمان نے تخت پیش کیتا فرمایا نہیں ملکہ پہچانے نہ تخت نو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو ملکہ بلقیس میں کیا بھی ہے ایک تخت میرے تخت بھر گئے اللہ اکبر اللہ اپنا تخت اس واسطے نہیں آکھیا کہ اتنی جلدی اتنا بڑا تخت اللہ اکبر اللہ کے آ سکتے حضرت سلیمان اللہ ایک محل تیار کروائے جڑا محل شیشے دا جدے تھلے حضرت سلیمان نے پانی چھڑے او پانی چھڑے اللہ اکبر اللہ جس پانی دے اندر مچھلیاں چلدیاں نے زمین دیاں اور مخلوقات اس پانی دے اندر تیردیاں نے حضرت سلیمان ملکہ بلقیس نو آنے میں محل دے اندر اللہ اکبر اللہ جان دیاں دعوتاں جدوں ملکہ بلقیس محل دے اندر جان لگی ہے اپنیاں پنڈلیاں تو کپڑا چک لیا اپنیاں پنڈلیاں تو کپڑا چک لیا کپڑا چک لیا کہ ہرے پانی دے اندر میں پیر رکھنے جدوں پیر رکھیا تے پیر شیشے دے اوپر آیا حضرت سلیمان اللہ اکبر اللہ مسکرا دے نے ملکہ بلقیس کہندی ہے سلیمان میں تیرے رب تے ایمان لے آئی گا میں تیرے رب تے ایمان لے آئی گا میں تیرے رب دی اللہ اکبر فرما بردار بن گئی ہوں میری مسلمان بن گئی ہوں آمین دلان دا کلمہ پڑھنے والے ہو حضرت سلیمان علیہ السلام اللہ کریم نے انہیں شانہ دی دیا انہیں مقام دی دے کہ حضرت سلیمان اللہ اکبر اللہ ایک دن گھوڑیاں نو دھڑا رہے نے گھوڑیاں نو اثر دی نماز دا ٹائم لگ گیا بعد روایات اندر آتے بھی گھوڑے بڑے دور چلے گئے سلیمان نے انہاں گھوڑیاں نو واپسی دا حکم دیتا واپس آتے آتے مغرب دا ٹائم ہو گیا حضرت سلیمان علیہ السلام اللہ اثر دی نماز لنگ گئی اللہ اکبر اللہ حضرت سلیمان دے تخت نو اللہ کے جسم دی شکل دے دی گئی حضرت سلیمان اپنے رب کو معافیاں مانگ دے رہے اللہ کو درخواست کر دے رہے ہم میرے مالک ایک بری معاف کر دے اللہ معاف کر دے میرے کو غلطیاں ہو گئی اللہ نے دوبارہ حضرت سلیمان دے تخت نو شانہ دی دیا ایک کسر دی نماز نبی کو لے تو ایک کسر دی نماز اور مسلمانوں حضرت سلیمان نے اس تو بعد گھوڑیاں بھی طرفوں توجہ چک لئیے گھوڑیاں نو چھڈن دا ارادہ کر لیا گھوڑیاں نو چھڈن دا وعدہ کر لیا فرمایا جنہاں دی وجہ تو میری اثر دی نماز رہ گئی ہے جڑے کام دی وجہ تو میری نماز لیٹ ہو گئی ہے وہ کام اج تو بعد میں کرنا ہی نہیں اس وقت دے اندر مشغول نہیں ہونا اللہ کریم نو حضرت سلیمان دی یہ دائمی پسند آئی ہے اللہ نے حضرت سلیمان علیہ السلام دی سواری دے واسطے اللہ نے ہوا نو مسخر کر دیتا حضرت سلیمان علیہ السلام دا تخت آپ دا تخت لکڑی دے لیکن اتنا بڑا تخت ہے اتنا بڑا تخت ہے حضرت سلیمان دا کہ اس تخت دے اندر انسان مزید بہ جاندے نے جنگی ساز و سامان رکھیا جاندے گھوڑے لد لے جاندے نے یعنی جدو جنگ لڑنے واسطے جانے جہاد کرنے جانے تے وہ تخت ایک بہت بڑے جہاد کا کام دیتا حضرت سلیمان علیہ السلام جنی شبید نال چاہتے اس تخت نو چلا لیندے نرمی نال چلا لیندے اللہ کریم نے حکم نال ہوا نو حکم اور شبید قرآن کہنے مہینے دا سفر دناں حضرت سلیمان علیہ السلام طے کر دی آمینہ بلال حضرت محمد بلند بازار سارے پڑھو یا صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والے آخری باتاں توجہ نال سنیو حضرت سلیمان علیہ السلام بیت المقدس دی تعمیر حضرت سلیمان نے جنہ کو کروائی اور بھی بڑے کام جنہ کو لیندے بڑیاں بڑیاں دیگاں بڑے بڑے برتن
جنہاں دے اندر کھانا تیار کیتا جاتا اور اللہ دے شکر ادا کرنے کا ایک بہترین طریقہ اپنے مسلمان بھائیاں دی دعوت کرنا، اللہ نو راضی کرنے واسطے. بولو کینو راضی کرنے واسطے؟ تعلق بنانے واسطے نہیں. تعلق آپ ہی بڑھ جاتا ہے جدو اللہ راضی ہو جائے نا، اللہ تعلق بنا دینا. نیت یہ ہوئے کہ رب راضی، رب دا شکر ادا کرنے کا طریقہ قرآن کہہ رہے ہیں لوگوں کو کھانا کھوانا. حضرت سلیمان تے حضرت داؤد علیہ السلام لوگوں کو کھانا جن پکاندے بڑے بڑے برتن تے حضرت سلیمان علیہ السلام لوگوں کو کھواندے، اللہ دیاں ہور مخلوقاں نوں بھی کھانا کھواندے. بیت المقدس دی تعمیر حضرت سلیمان فرماتے نے بڑے مضبوط طریقے نال تیار کرنے. اللہ دے نبی علیہ السلام نو پوچھا گیا سونیا اللہ دی زمین تے سب نالوں پہلے اللہ دا گھر کیڑا تعمیر ہویا ہے؟ نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسجد حرام یعنی بیت اللہ. مسجد حرام بیت اللہ مکہ. حضرت ابراہیم علیہ السلام نے جو دوبارہ تعمیر کیتا ہے نا، تعمیر نو کی تھی، نوے سرے تو نہیں بنایا، یعنی پرانیاں بنیاداں دے اوپر ہی ان تعمیر کیتا ہے. حضرت سلیمان علیہ السلام دوسرا گھر اللہ کا، اللہ دی زمین تے کیڑا ہے؟ بیت المقدس، جنہوں حضرت سلیمان نے تعمیر کی. اللہ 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 میں قربان جاواں. آخری فیصلے دو فیصلے سماعت کیجیے. حضرت داؤد علیہ السلام حضرت سلیمان کے فیصلے. اللہ اکبر. اللہ داؤد نبی ہے، سلیمان بھی نبی ہے. اللہ نے دونوں برگزیدہ پیغمبر نے فیصلہ آیا اے داؤد نبی ساڈا پکیا پکایا باغ فلاں فلاں لوگ نے انہاں دیاں بکریاں راتوں رات ساڈے باغ دے اندر بڑ گئیاں، باغ دیاں تباہیاں لا دتیاں. حضرت سلیمان فرماندے نے باغ دے پھل دی قیمت، حضرت داؤد فرماندے نے باغ دے پھل دی قیمت ادا کرنی پے گی، انہاں نوں معاوضہ دینا پے گا. یہی لوگ فیصلہ لے کے حضرت سلیمان علیہ السلام کو آ گئے. حضرت سلیمان دی دعا تین دعاواں نے، کنیاں؟ تین دعاواں نے سلیمان دیاں. پہلی دعا اللہ میں جڑا فیصلہ کراں زمین تے وہی کراں جڑا تیرا آسمان تے فیصلہ ہو. دوسری دعا رب العالمین کی بادشاہت عطا فرما بنا پہلے نہ بعد اندر کسی کو ہوئے. تیسری دعا اللہ میری امت دے لوگ وضو کر کے مسجد نماز پڑھن جان تو انہاں دی زندگی دے سارے گناہ معاف ہو جان. صحابی بیان کر دے اللہ نے دو دعاواں قبول کر لیا. پہلیاں دو کہ جڑا فیصلہ زمین تے کوئی اللہ آسمان. دوسرا انج دی بادشاہت، انج دی باقی اللہ نے پھر کسی نبی محترم جناب محمد نماز پڑھے دی نماز رات دی نماز تے آپ نے نا نماز دے اندر اعوذ باللہ پڑھی تے شیطان تے لعنت کی تھی اور اپنا ہاتھ بھی اگے بڑھایا. صحابہ کہندے نے سونیا اج عجیب ہی معاملہ ویکھن نوں آیا. فرمایا صحابہ ابلیس جن بے ایمان میرے تے آ کے تے شولے برسان لگا سی، میں اللہ دی توفیق نال انہوں پکڑ لیا، جن نوں پکڑ لیا اور میں انہوں ستون نال بنن لگا سا. جدو میں ستون نال بنن لگا تے مینوں اپنے بھائی سلیمان دی دعا یاد آ گئی کہ اللہ جن دی بادشاہت مینوں دے ہور کسے نوں نہ دے، میں اس گل نوں ذلیل کر کے چھڈ دیندا. اگر اللہ دے نبی بن لیندے جن نوں تے اوہی معاملہ بن جانا سی نا، یعنی تابع دار اور جنہاں نوں قابو کرنے والا. لیکن اللہ دے نبی نے حضرت سلیمان علیہ السلام دی دعا دی شان اور مقام کو باقی رکھیا. لیکن تیسری دعا صحابی بیان کرتے ہیں جی تیسری دعا ہے نا وضو کر کے مسجد جانا تے گناہ چڑھنا، اے اللہ نے امت محمد صلی اللہ سارے پڑھو عطا فرمائیے. حضرت سلیمان کو فیصلہ آیا. حضرت سلیمان فرماتے ہیں حضرت داؤد دا فیصلہ بڑیاں شاناں والے، لیکن میری رائے ہے کہ جڑیاں بکریاں نے وہ باغ والیاں نوں دے دتیاں جان تے باغ جنہاں دیاں بکریاں نے وہ باغ نوں درست کرن. جنے دن باغ درست کرن دے لگن گے اونے دن باغ والے انہاں بکریاں دا دودھ پین گے. بکریاں دے دودھ دا فیصلہ اللہ اکبر اللہ فائدہ
حاصل کرن گے. حضرت داؤد دا خبراں پہنچیاں. آپ فرماتے نے پہلا فیصلہ منسوخ, میرے بیٹے سلیمان دا فیصلہ بڑا گیالا فیصلہ ہے. دوسرے واقعے تے غور کیجئے. دو بہناں نے بہناں سفر تے نکلیاں, دونوں دے چھوٹے چھوٹے بچے نے. کسی آرے لگ گیا, بھیڑیا آیا, ایک دے بچے نو کھا گیا. جڑا جڑا بچہ کھادا گیا اپنی دوسری بہن دے بچے نو پکڑ لیندی ہے. آندی ہے تیرے بچے نو بھیڑیا کھا گئے. جنہ کھادا گیا وہ الزام لاتی ہے, جھوٹ بولتی ہے کہ تیرے بچے نو بھیڑیا کھا گیا. اللہ اکبر, اللہ, لڑائی ہو گئی, جھگڑا ہو گیا. حضرت سلیمان علیہ السلام, حضرت داؤد علیہ السلام, اللہ اکبر اللہ, داؤد علیہ السلام دے کول پہ لے آیا. حضرت داؤد فرماتے نے اللہ اکبر اللہ, بڑی دا حق بن دے, بڑی نو بچہ دے دیتا جائے. یہی دوویں حضرت سلیمان کول آیا. حضرت سلیمان فرماتے نے چھری لے کے آؤ, میں بچے دے دو ٹکڑے کرنا وا. اللہ اس عورت نو دے دینا وا, اللہ اس عورت نو دے دینا وا. جدوں یہ ماں جی صحیح ماں ہے بچے دی, انہیں حضرت سلیمان دی گل سنی ہے تے رو کے آندی ہے, اے نبی سلیمان اس بچے نو میری بڑی بہن نو ہی دے دیو. کدی کدی ویکھ لیا کراں گی, لیکن اپنے بچے دے ٹکڑے ہوندے میں اپنی اکھاں نال نہیں ویکھ سکدی. حضرت سلیمان نے گل سنی. ماں دا دل اللہ بچے دی محبت دے اندر ماں ہی ہوندی ہے. اوے ماں ہی ہوندی ہے, بھاویں جانور دی ہوے بھاویں انسان دی ہوے. اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فیصلہ کیتا, جی چھوٹی ہے نا یہ بچہ ہے, بچہ دے دیتا گیا. ماں اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, ایک چڑیا نبی پاک دے پیراں چ آ کے نا اپنے پر کھلار دی چڑیا. اللہ دے نبی علیہ السلام فرماتے نے کی گل ہے؟ اندی سنیا تواڈے بیلیاں چوں کسے نے میرے بچے پھڑ لے. چڑیا رو رہی ہے. اللہ دے نبی فرماتے نے تواڈے چوں کنے چڑیا دے بچے پکڑے. حضرت عبداللہ بن مسعود فرماتے نے سنیا میں فرمایا ماں ہی ان بچیاں نو جلدی چھاڑ. حضرت عبداللہ بن مسعود نے بچیاں نو اڑا دیتا. اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو, جنہ دیاں ماواں زندہ قدر کریا کرو, اپنی ماواں دا ادب کریا کرو. آخری بات, حضرت سلیمان علیہ السلام 1 سال دے قریب, اے بھی گل سنن والی ہے, 1 سال دے قریب جڑا بھون لاؤن والا کیڑا ہوندا ہے نا, لکڑی نو بھون لاؤن والا کیڑا, حضرت سلیمان دی لکڑی نو آسے نو لاٹھی نو بھون لا رہے تے نبی سلیمان کو پتا چلیا کچھ بولو موت دا وقت آیا ہے. جن کام کر رہے ہیں, جن کام کر رہے ہیں, حضرت سلیمان لاٹھی دی آسرے نال کھڑے. اور جدو سال پورا ہو گیا نا, لکڑی دے پلے کچھ نہ رہا, سلیمان نبی ڈگا تے پھر جنہاں نو پتا چلیا اوہو حضرت سلیمان دے کدوں تے وفات پا گئی. نہ جن غیب جانتے نے تے نہ ہی اللہ دے نبی غیب جانتے. جدو یہ دوویں نہیں جانتے تے پھر عام بندہ کوئی غیب جاندا. اللہ کو دعا ہے اللہ جو بیان کی تے عمل دی توفیق عطا فرما. دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ دی دعا فرما دے. انشاءاللہ اگلا جمعہ 12:15 تو شروع ہوئے گا, انشاءاللہ 1:15 بجے مکمل ہو جائے گا. اللہ کو دعا ہے اللہ ساری کمیاں کوتاہیاں اپنی بارگاہ اندر دور فرما دے. السلام علیکم.